الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. إِمَّا يَبْلُغَنَّ عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. سیانے کہندے نے جڑی ہووے خواب بھیڑی ہوندی اس دیے تعبیر چنگی، تے کئی پھل کھان وچ ہین کوڑے پر ہوندی انہاں دیے تاثیر چنگی. تے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں گندے تے اتوں تصویر چنگی. او چنگا اس نو جان تو اے عابد جس بندے دی ہووے اخیر چنگی. جناب سیدنا حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنے نبی، جتنے پیغمبر، جتنے رسول اور جتنیاں کتاباں، جتنیاں شریعتاں کم و بیش
1,24,000 انبیاء کرام اور 313 کتاباں اللہ پاک نے نازل فرمائیاں نے۔ ایک نبی آندا شریعت لے کے آندا، پھر ایک اور رسول آندا اور شریعت لے کے آندا۔ پہلے نبی دی شریعت اور بعد اندر آن والے نبی دی شریعت اندر کچھ نہ کچھ فرق ہوندا، کچھ احکامات بدل جاندے۔ جیسا کہ سیدنا حضرت یوسف اور جناب یعقوب کی شریعت میں تعظیمی سجدہ جائز تھا، جس کا بیان ثبوت سورہ یوسف میں بھی موجود ہے، لیکن امت محمدیہ پر تعظیمی سجدے کو بھی حرام قرار دیا گیا۔ یعنی مختلف انبیاء آئے نے، مختلف شریعت آئیاں نے، حکم بھی آندے رہے، ان اندر تبدیلی بھی آندی رہی، لیکن دو اللہ دے حکم ایسے نے، حضرت آدم علیہ السلام تو لگ کے آمینہ دے در یتیم تک نبی بدلے نے، شریعتاں بدلیاں نے، کتاباں بدلیاں نے، زمانے بدلے نے، امتاں بدلیاں نے، پر اے دو حکم نہیں بدلے۔ ہر شریعت اندر من و عن اے دو حکم تو انو نظر آئے، اور دو حکم کیڑے نے؟ ایک اللہ دی عبادت دا حکم ہے، دوسرا والدین دی خدمت دا حکم ہے۔ کسی شریعت اندر نہیں بدلے، کسی کتاب اندر نہیں بدلے، یہ احکامات ہر شریعت اور ہر کتاب اندر اسی طرح برقرار نے، اور آج تک بھی برقرار نے، اور قیامت تک برقرار رہیں۔ میں سیمپل دے طور تے قرآن کریم دیاں 3 آیات تواڈے سامنے پڑھن لگا۔ تسی دیکھو گے آیات اندر خطاب مختلف قوماں تے امتاں نو ہو رہا ہے، لیکن حکم ایک کوئی آ رہا ہے۔ سنی اللہ پاک دا قرآن۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا سی اللہ پاک فرماند نے اسی بنی اسرائیل نال میثاق کیتا، اسی بنی اسرائیلیاں دے نال عہد و پیمان کیتا، اسی بنی اسرائیلیاں دے نال کئیاں مسائل دے اندر ٹیبل ٹاک کیتا۔ کیڑیاں کیڑیاں گلاں دا؟ فرمایا لا تعبدون الا اللہ، عبادت اللہ تو علاوہ کسی دن نہیں کیتی جائے گی، سجدہ کلے رب لئی کیتا جائے گا، مشکل کشا صرف اللہ، حاجت روا صرف اللہ، بگڑی بنان والا صرف اللہ،
پوری کائنات دا داتا صرف اللہ، لجپال بھی اللہ، دستگیر بھی اللہ، علا کل شیء قدیر بھی اللہ، مدد دا نعرہ اللہ واسطے، استغاثے دا نعرہ اللہ واسطے، مشکل کشائی دا نعرہ اللہ واسطے، حاجت روائی دا نعرہ اللہ واسطے، مٹھے چوڑ پکا کے بنڈنے اللہ واسطے، پلا پکا کے بنڈنا اللہ واسطے، حلوہ جلوہ اللہ واسطے، کھیر بنا کے بنڈنی اللہ واسطے، اور جناب پھرنی بنا کے بنڈنی اللہ واسطے، مٹھے پانی دی سبیل اللہ واسطے، دودھ دی سبیل اللہ واسطے، سر جھکایا بھی اللہ واسطے جائے گا، سر کٹایا بھی اللہ واسطے جائے گا۔ اللہ اکبر، اللہ عبادت صرف اللہ دی کرنی ہے تے منگنا بھی صرف کہدے کڑو منگنا ہے؟ اللہ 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 کڑو منگ بندیا، او جتھوں موڑ نہ تھوڑو وے، پردے کج لیندا بندہ عمراں دا چورو وے، پردے کج لیندا بندہ عمراں دا چورو وے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، پہلا مسئلہ لا تعبدون الا اللہ، اگلا مسئلہ کیے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین نال نیکی کرنی ہے، اپنے ماں باپ دا ادب کرنا ہے، اپنے ماں باپ دا احترام کرنا ہے۔ اس آیت اندر اللہ پاک نے بنی اسرائیلیاں نو خطاب فرمایا، ایت نو قرآن دا حصہ بنایا، ساڑھے تک پہنچایا، تاکہ آج دے لوگوں نو پتہ لگ جائے والدین دی خدمت دا مسئلہ کلا امت محمدیہ لئی نہیں بلکہ بنی اسرائیل واسطے بھی یہی مسئلہ۔ دوسرا مقام اللہ دے قرآن دا خالق کائنات فرماندے نے سورہ نساء اندر فرمایا وَعَبُدُ اللَّهَ وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ فرمایا اللہ دی عبادت کرو، وَعَبُدُ اللَّهَ، عبادت اللہ دی کرنی ہے، اللہ نال کسے نو شریک نہیں ٹھہرانا، وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین نال چنگا سلوک کرنا ہے، اپنے بڑے ماں باپ دا ادب کرنا ہے۔ اس سورت کیڑی ہے؟ اس سورت دا نام سورہ النساء ہے۔ نساء مانا عورتاں، اللہ پاک نے سورہ النساء دے اندر والدین دی عظمت دا مسئلہ بیان تا کیتا ہے تاکہ لوگوں نو پتہ چل جائے ماں باپ دا ادب کرنا کلا مرداں تے لازم نہیں، عورتاں تے بھی لازم ہے۔ عورتاں نو بھی چاہیے اپنے ماں باپ دا ادب کرن۔ اگر پردے دے اندر کو میری ماں بہن آئیے، میری یہ بہنا اپنے باپ نو تنگ نہ کریا کر، میری یہ بہنا اپنے باپ نو پریشان نہ کریا کر، میری یہ بہنا اپنی امی دا دل نہ دکھایا کر۔ او بیٹی بھی کادی بیٹی ہے جس بیٹی دے دکھوں تھی دیاں آنکھاں جناب ماں دیاں آنکھاں چاہزوا جان، او تھی بھی کادی تھی ہے جس تھی دی وجہ تو ماں دی بے عزتی ہو جائے، ماں دی عزت نو داغ لگ جائے۔ کئی تیاں بڑیاں عجیب نے اپنی امی دے سامنے للکار کے کہندیاں نے
فلاں نال نکاح کرنا ہے، فلاں نال شادی کرنی ہے، کروا دیو تے ٹھیک ہے، نہیں تو مینوں روشن خیالی دا بھی پتہ ہے، مینوں عدالتاں دا بھی پتہ ہے، مینوں وکیلاں دا بھی پتہ ہے، مینوں دارالامام دا بھی پتہ ہے، مینوں گھروں نسن دا تے بھجن دا بھی پتہ ہے۔ نہ میری یہ بہنا، نہ میری یہ بہنا، سورہ النساء دی آیت تینوں بول بول کے پیغام دیندی ہے، وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اپنی امی دا دل نہیں دکھانا، اپنی امی نو پریشان نہیں کرنا۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاوا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے دے نادر اڑ والا اللہ دا قرآن تے تیسرا مقام اللہ فرماتے نے قل تعالو میرے نبی نے حکم ہو رہا ہے۔ مفسرین فرماتے ہیں جب بھی اللہ پاک لفظ قل کا استعمال فرمائیں تو سمجھ لیجئے آگے مسئلہ بڑا اہم بیان ہونے لگا ہے۔ اللہ فرماتے ہیں قل تعالو، قل مانا کہہ دیجئے، قل مانا کیے کہہ دیجئے، مطلب تسی دوسرا قل سمجھ دے پہ ہو جدنا ٹنکی پھول لندی ہو، قل نہیں فرمایا قل تعالو اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا باللہ شیئا وبالوالدین احسانا۔ اللہ کو اکبر، اللہ فرمایا میرے پیغمبر کہہ دیجئے تعالو آ جاؤ، تعالو جمع ہو جاؤ، اتلو ما حرم ربکم علیکم، میں دساں اللہ پاک نے کڑیاں کڑیاں چیزاں تواڈے تے حرام قرار دتیاں نے۔ سب تو پہلے نمبر تے اللہ نے تواڈے تے شرک حرام قرار دیتا ہے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، ماں باپ نال نیکی کرنی ہے، ماں باپ دا دل دکھانا اللہ نے حرام قرار دیتا ہے، ماں باپ نو تنگ کرنا اللہ نے حرام قرار دیتا ہے۔ حضرات محترم کیڑی صورت ہے؟ اس صورت دا نام الانعام ہے۔ انعام مانا ڈنگر، انعام مانا چوپائے، عربی میں چوپاؤں کو انعام کہتے ہیں۔ اللہ پاک نے سورہ الانعام اندر والدین دی عزت دا مسئلہ بیان کر کے دسنا چاہیا ہے۔ جڑا ماں دی عزت نہیں کردا او ڈنگرے، جڑا باپ دا ادب نہیں کردا او ڈنگرے، جڑا ماں دا احترام نہیں کردا او ڈنگراں ورگائے، جنوں اپنے ماں باپ دا ادب نہیں، جڑا اللہ دی عبادت نہیں کردا او ڈنگراں تو گیا گزرے آئے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم قرآن پاک دیاں میں 3 آیتاں تواڈے سامنے پڑھیاں۔ انہاں 3 آیتاں دے اندر پہلے اللہ نے اپنی عبادت دا ذکر فرمایا، پھر والدین دی خدمت دا ذکر فرمایا، یعنی پہلے مسئلہ رب دا پھر مسئلہ عب دا۔ اللہ پاک نے پہلے حق بیان کیتا رب دا، پھر حق بیان کیتا عب دا۔ مفسرین فرماتے نے انسان اُتے 2 طرح دے حق لادم نے، ایک حقوق اللہ، ایک حقوق العباد۔ انہاں 3 آیتاں دے اندر اللہ نے پہلے اپنے حق دا ذکر کیتا، پھر ماں باپ دے حق دا ذکر کیتا۔ مفسرین فرماندے نے اللہ دی زمین تے اللہ تو بعد اگر سب تو بڑا کسے دا حق ہے تے ماں باپ دا حق ہے، سب تو اونچا حق ہے تے ماں باپ دا حق ہے۔ اج دا نوجوان کہندا ہے میری بیوی دا بھی حق ہے، میرے بچیاں دا بھی حق ہے، فلانے دا بھی حق ہے۔ نا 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 نا، اللہ دی زمین تے سب تو بڑا حق ماں باپ دا حق ہے، سب تو اونچا رتبہ ماں باپ دا رتبہ ہے۔ اللہ کو اکبر، اللہ ماں باپ نے جنت دووے، ماں باپ نے جنت دووے، اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنا،
خدمت کیتی جنہ جنتاں پا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعاں تے کر دے رو کے عرض صداواں کر لے سورنگی کو گل سورنگی کو گل طاہر مکا گئے ماں باپ نے جنت دووے پاک نبی فرما گئے اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کرنا حضرات تیزی وقار اب میں آپ کے سامنے ان انبیاء کی فہرست رکھنا چاہتا ہوں جو نبی بھی ہیں ماں باپ کے مؤدب بھی ہیں نبی بھی ہیں ماں باپ کا ادب کرنے والے بھی ہیں ادھر آپ توجہ کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا درا سب تو پہلا سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ تے چنیدہ پیغمبر اپنے ماں باپ دا ادب کرن والے ان ادب کیتا ہے کہ اللہ پاک نے ادب اپنے قرآن اندر بیان فرمایا اللہ دا قرآن بیان کردہ ہے حضرت ابراہیم علیہ السلام اپنے ابو جی نو کیویں بلان دینے تے کی کہیں دینے فرمان دینے یا آباتی کیڑا میٹھا جملہ ہے یا آباتی کی معنی او میرے ابو جی ادب نال جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو بلایا حالانکہ حضرت ابراہیم دا باپ جڑا ہے نام او کافر بھی گئے او مشرک بھی گئے او بتانو بناندہ بھی گئے او بتانو ویچدہ بھی گئے اور جناب دے حضرت ابراہیم نے بھی مجبور کر دے کہ بتانو جا کے بیچ کے آؤ اللہ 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 لیکن اس دے باوجود حضرت ابراہیم نے اپنے باپ نو ادب نال بلایا احترام نال بلایا ایتھے کئی بندے سانو مسئلہ پوچھ دینے او لو جی مولوی مولانا میرا ابا بڑا وڈا شرابی ہے میرا ابا میرا پیو بڑا وڈا زانی ہے اے اللہ دیا بندیا پمیں زانی ہے تے تیرا باپ ہے نا پمیں شرابی ہے تے تیرا باپ ہے نا حضرت ابراہیم نے اپنے کافر باپ نو بھی ادب نل بلایا ہے احترام نل بلایا ہے پوری عقیدت نل بلایا ہے تے تو اپنے شرابی باپ نو پیو پیو کہہ کے بلانا ہے ادب دا تقاضا اے نہیں ادب دا تقاضا سکھنا ہے تے جناب ابراہیم کو سکھ لے اللہ اکبر اللہ فرمان دینے یا ابتی یا ابو جی یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یہ فرمان دینے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن کتے فرمان دینے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتکا فتبعنی اعدک صراطا سویا اللہ یا آباتی ابو جی کہہ کے بلایا دیکھو ابو بولے حضرت ابراہیم علیہ السلام کہتے ہیں ابو جی دیکھو ابو جی کی کہتے ہیں یا ابراہیم لَإِلَّمْ تَنْتَقِي لَأَرْجُمَنَّكَ وَحْجُرْنِي مَلِيًّا ابراہیم جے تو بعد نہ آیا میں تینوں کٹاں گا بھی میں تینوں ماراں گا بھی میں تینوں بست بھی کراں گا میں تینوں تکے بھی ماراں گا میں تینوں پتھر بھی ماراں گا میں تینوں تکے مار کے گھروں باہر کر دیاں گا تے حضرت ابراہیم فرماتے نے سلام علیک ابا جی جنہ
ہتھاں نال تسی پتھر مارو گے میں تواڈے ہاتھ چوم لواں گا ابو جی میں تواڈے ہاتھ چوم لواں گا ابو جی میں تواڈی پگڑی نو سلوٹ ماراں گا ابو جی میں تانوں سلام کراں گا اور لوگوں پتہ لگا ابا مارے بھی تے ہاتھ نہ پھڑیے اپنے باپ دا باپ برا بھی آکھے تے پھر بھی باپ نو برا نہ کھو باپ مندہ بھی کرے تے پھر بھی باپ نال مندہ نہ کرو حضرت ابراہیم علیہ السلام فرما دینے سلام علیک سأستغفر لک ربی انہو کان بی حفیا وزیر آبادی کیویں گل بنی ہوئی ہے جیسی کرنی ویسی برنی حضرت ابراہیم نے اپنے ابو نو ابو جی کہہ کے بلایا آج حضرت ابراہیم دا بیٹا آیا آج حضرت ابراہیم دا بیٹا کیویں بلاندا ہے فرماندے نے یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اللہ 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 حضرت ابراہیم نے اپنے ابو نو ابو جی کہہ کے بلایا اگو حضرت ابراہیم دے بیٹے نے کیا کیا ابو جی ابو جی ابو جی ابو جی وہ گل سن وزیر آبادیا وہ گل سن تلوارے والیا وہ گل سن سودرے والیا وہ گل سن ادا گرتوان والیا وہ گل سن یونیورسٹی دے رنگاں وچ رنگیا جان والیا ہم سے نہیں ادب ہوتا ماں باپ کا ہمارے ملک میں بھی اولڈ ہوم ہونا چاہیے ان بوڑھوں کو وہاں پھینک دینا چاہیے یہ تیری سوچ ہے اسلام دی سوچ ہے نہیں میرے نبی دی سوچ ہے نہیں رب دے قرآن دی سوچ ہے نہیں رب دے قرآن دی سوچ بڑی پیاری سوچ ہے نا اللہ اکبر اللہ میں قربان جاواں وہ تو کہنا ہے اولڈ ہوم وچ سٹنا چاہیے ادھر ویکھنا اج تیرا 100 روپیہ منگ لے تے تیری جان نکل جاندی ہے اج تیرا جناب تیرا باپ 500 روپیہ منگ لے تے تیری جان نکل جاندی ہے اج تیرا بابا تیرے کول 1000 روپیہ منگ لے تے تیری جان نکل جاندی ہے لیکن میں قربان جاواں حضرت ابراہیم نے اپنے بیٹے کولوں کی منگیا 500 روپیہ منگیا اور بیٹا میں نو 500 دے دے 1000 روپیہ منگیا بیٹا میں نو 1000 دے دے 2000 منگیا نا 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 اس دور دے باپ نے اپنے بیٹے کھڑوں دی جان منگی ہے پتر میں نو جان دے دے پتر میں نو جان دے دے پتر میں نو تیری جان چاہی دی ہے پتر میں تیری گردم تے چھری چلانا چاہنا پتر میں تینو اپنے ہاتھ نال ذبح کرنا چاہنا اگو جواب آیا یا ابتی فعل ما تؤمر میں کتھوں لیا ماں ادب دوبارہ میں کتھوں لیا ماں جدے باپ دب نوجوان جڑے ماں باپ دادب کرن والے ہوون اے کچھ دن پہلا میں سیال کوٹ دے علاقے دی ویڈیو پہ ویکھدا سا ایک بڈھا باپ ہے وہ جناب دے ایتھے بھی زخم ہے تے ایتھے بھی زخم بڑھیا ہے ایتھوں بھی خون ہے تے ایتھوں بھی خون پیا نکلدا ہے پوچھن والا پوچھدا ہے بابا تینوں کنے ماریا ہے اگوں رو کے کہندا ہے میرے پتر نے مینوں ماریا ہے میں اپنے پتر دا متھا چومیا کردا سا تے میرے بیٹے نے میرے متھے تے ہی ماریا ہے میں تے اپنے بیٹے دے رخسار چومیا کردا سا میرے بیٹے نے بڑی ہو کے میرے رخساراں تے ہی تھپڑ مارے نے میں کتھوں ادب لے کے آواں میں کتھوں تینوں تہذیب سکھاواں تو کتاباں پڑھی پھرنا ہے پر پھر بھی تینوں ادب دا نہیں پتا تو یونیورسٹیاں پاس کیتی پھرنا ہے تینوں پھر بھی ماں باپ دے ادب نہ نہیں پتا ادب سکھنا ہی تے ادھروں سکھ لے یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین ابو جی میں نو رکھ کے پیرام دے بیچ گردن لا کے پران کر دیو میں تو آڈے گے سینہ کرا ابا میں تیرے گے سینہ کرا اے جی ادب باپ دا اے جی ادب ماں دا اے جی ادب ماں باپ دا اللہ اکبر اللہ میں قربان جاوا نہیں سمجھ آئی آؤ تھوڑا جا ہو رگے چلیے اللہ کے قرآن نے بتلایا حضرت یحییٰ علیہ السلام کے متعلق حضرت یحییٰ دے متعلق قرآن کہندا ہے وَبَرَّمْ
بوالدیہ وبرم بوالدیہ ولم یکن جبارا عصیا۔ اللہ فرماندے نے ساڈے نبی یحییٰ اپنے ماں باپ دا ادب کریا کردے سن۔ حضرت عیسیٰ علیہ السلام دے بارے فرمایا وبرم بوالدتی، حضرت عیسیٰ فرماندے نے وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ لوگوں میں عیسیٰ پیغمبر ہاں، میں اپنی امی دا ادب کرنا وا، باپ تے ہے ہی نہیں، میں اپنی امی دا ادب کرنا وا، میں اپنی امی مریم دا احترام کرنا وا، میں اپنی امی دا قدر کرنا وا، میں اپنی امی دی عزت کرنا وا۔ حضرت عیسیٰ علیہ السلام دستے نے او لوگو میں رب دا نبی بھی ہاں، میں ماں دا بادب بھی ہاں، میں رب دی عبادت بھی کرنا تے نال نال ماں دی سیوا بھی کرنا۔ ود ماں دی پیار نالوں کسے دا پیار نہیں، ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ماں ایک ایسی ہے عظیم ہستی، لگے ماما باجو اپنی بیگانی بستی۔ لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں۔ ماں دیو شان رب دے وکھری بنائیے، پوچھیو دے کولو جندی ٹر گئی مائیے۔ یتیمت آئی ماں جیسا لب پیار نہیں، ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں۔ میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا اللہ پاک دا قرآن بیان کردہ ہے۔ جناب سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر، مشکلات وچوں گزرے جناب یوسف علیہ السلام، باپ دی گود چوں نکلے تے کھوہ وچ ٹر گئے، کھوہ وچوں نکلے تے مصر دیاں منڈیاں وچ ٹر گئے، مصر دیاں منڈیاں چوں نکلے تے پرائم منسٹر دے گھر ٹر گئے، پرائم منسٹر دے گھروں نکلے تے جیل ٹر گئے، جیل وچوں نکلے تے مصر دے تخت دے بادشاہ بن کے بیٹھ گئے۔ اللہ پاک نے تخت عطا کیتا جناب یوسف علیہ السلام نو، تے آج ابا یعقوب 40 بریاں تو بعد آیا ہے، آج 40 سالاں تو بعد ابے یعقوب نو ملن دا وقت آیا۔ تے اللہ دا قرآن نقشہ بیان کردہ ہے، فرمایا ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا قال یا ابتی ھذا تعبیل رؤیای من قبل قد جعلھا ربی حقا وقد احسن بی اذا خرجنی من السجن وجاء بکم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء۔ اللہ اکبر، اللہ 40 سالہ تو بعد حضرت یعقوب علیہ السلام آئے تے حضرت یوسف اپنے تخت اٹھ کے تھلے آ گئے، اپنی ابو نو بٹھایا تخت تے، اپنی والدہ نو بھی بٹھایا تخت تے، دوواں نو اونچی جگہ تے بٹھایا ہے۔ اور میں جی کہاں گا حالانکہ پرائم منسٹر دی آفس دے اندر حضرت یوسف علیہ السلام جتھے بیٹھے ہون گے نا، جتھے انہاں دا تخت لگیا ہویا ہوئے گے نا، ادا یہ مطلب نہیں تے کوتے ہور کرسیاں نہیں ہون گیاں، اتھے اور مسندہ نہیں ہون گیاں، بے شمار مسندہ ہون گیاں، اے وزیر خزانہ دی مسند ہے، اے وزیر اعلیٰ دی مسند ہے، اے فلاں وزیر دی مسند ہے، لیکن آپ نو کوئی کرسی چنگی نہیں لگی اپنے باپ واسطے۔ میرا ابا اتھے بیٹھے نہ نئے چھوٹی کرسی ہے، میرا ابا اتھے بیٹھے نہ نئے چھوٹی کرسی ہے، میں اپنی ابو نو تخت تے بٹھاواں تے تاں من ٹھر دے یوسف دا۔ مفسرین فرماندے
فرماندے نے پتہ لگا ہے اللہ رب العزت دسنا چاہتے نے سائے اندر اپنے ابدے واسطے بہترین جگہ رکھیا کر بیٹھن دے آفس دی اندر ابا جی آ جانتے اپنی جگہ چھڑ کے تے ابو نو اپنی جگہ تے بٹھایا کر ڈاکٹر صاحبہ وہ ڈاکٹر ہوئیں گا تے لوکاں واسطے ہوئیں گا ابو جی آ جانتے پرا ہاتھ کے تے کرسی تے اپنے ابو نو بٹھایا کر وہ تو صدر ہوئیں گا تے اپنی جگہ تے ہوئیں گا ابو جی آ جانتے پرا ہو کے تے سرداری کرسی تے اپنے ابو نو بٹھایا کر اپنے ابدے نو اچھی شان دیا کر اس دن بندے نو مر جانا چاہیے اس بیٹے نو اس دن مر جانا چاہیے جس دن بیٹا بوے سرانے تے باپ بوے پینداڑے پاسے اس دن تے موت ہو جاوے تیری تے چنگا ہے اس دن تو مر جاوے تے چنگا ہے جس دن تیرا ابا تیرے پیراں والے پاسے بہ جائے باپ دا مقام ہے نہیں کہ پیراں والے پاسے بوے باپ دا مقام ہے وے پورے گھر چو جڑی اچھی کرسی اتھے تیرا ابا بیٹھے پورے گھر چو جڑی آلہ مسند اتھے تیرا باپ بیٹھے اے باپ تے سیران دے تاج نے خندے اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی اللہ اکبر اللہ میں قربان جاوا حضرات زی بکار میں نے ایک عالم دین دا واقعہ یاد آیا فرماندے نے میں امریکہ اندر سا امریکہ اندر تے میں ایک بڑی خوبصورت گاڑی خریدی گاڑی خرید کے تے میں اپنی امی نو فون کیتا پاکستان اندر امی جی میں امریکہ اندر ایک گاڑی خریدی گے اس گڈی تے کار دی ایک سیٹ میں تواڈے لئی رکھی ہے نا امی نے اتھے جانا ہے نہ کار نے امریکہ چو اتھے آنا ہے لیکن گل ہو گئی فرماندے نے میری ماں ایڈی راضی ہوئی کئی دن لوکاں نو فون کر کے گوانڈیاں نو تے رشتہ داراں نو دس دی پھرے میرے بیٹے نے امریکہ چ کار لئیے ایک سیٹ میرے لئی رکھیے ایک سیٹ میرے لئی رکھیے اے نکیاں نکیاں خوشیاں تیرے ماں باپ دیاں اے نکیاں نکیاں گلاں دیاں مسکراہٹاں تیرے ماں باپ دیاں کمڑیا اسی سمجھنیاں میرا ماں باپ میرے لکھاں دا پکھا ہے میرا ماں باپ میرے پیسیاں دا پکھا ہے نا کمڑیا نا بڑھے ماں باپ نے کی کرنا ہے پیسیاں دا جنہ دیاں قبر چلتا تر گئیاں نے انہوں تے تیریاں مسکراٹاں دی ضرورت ہے نکی جی ہس کے گل کر لیا کر تیرا ابا سارا دن خوش رہے گا نکی جی ہس کے گل کر لیا کر تیری امی ہفتہ راضی رہے گی ادب کریا کر اپنے ماں باپ دا احترام کریا کر انسان دی فطرت ہے انسان جدو بھی کو کام کرنا چاہتا ہے نا ہر کام تو پہلا دا نفع ویکھدا ہے اے کراں تے مینوں نفع کی ہوئے گا نہ کراں تے نقصان کی ہوئے گا اچھا یار تو انج نہیں سمجھدا تے انج ہی سمجھ لے تینوں میں دساں ماں باپ دی عزت کرم دا نفع کی ہے تینوں میں دس دیواں ماں باپ دی نہ قدری کرم دا نقصان کی ہے ویسے تے جڑا بندہ ماں باپ دی عزت کردا ہے او دیاں پنجے کیوں وچ نے او دیاں دسے کیوں وچ نے او تریا ہی تریا وہ عظمت والا ہی عظمت والا لیکن موٹے موٹے 5 فائدے دساں ماں باپ دے ادب کرن دے سب تو پہلا فائدہ ماں باپ دے ادب کرن دا اے وے جڑا بندہ ماں باپ نو راضی کردا اے او دے تے عرشاں دا رب راضی ہو جاندا ہے رضا ربی فی رضا الوالد رضا ربی فی رضا الوالد رب راضی اب راضی تے رب راضی اب راضی تے رب راضی ویر جی اب راضی تے رب راضی ماں باپ دی عزت کرم دا دوسرا فائدہ ہوندا ہے اللہ پاک ماں باپ دی عزت کرن نال قدر کرن نال کبیرہ گناہ بغیر توبہ تو معاف کر دیندا ہے ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اتا رجلا للنبی صلی اللہ علیہ وسلم فقال انی اصبت ذنبا عظیما اصبت ذنبا عظیما سونیا میں گناہ کیتا ہے عظیمہ بڑا گناہ عظیمہ بڑا گناہ حلی توبتن کیس گناہ دی میرے واسطے توبہ ہے کہ کوئی نہ میری آقا فرماندے نے حلکا من امین تیری امی زندہ ہے وہ کہندہ سونے امی جی تے زندہ کوئی نہیں فرمایا حلکا من خالتن خالہ زندہ ہے جی محبوبہ خالہ زندہ ہے فرمایا فبرہا
खाला नाल नेकी कर जाके रब तेरा वड्डा सारा गुनाह माफ कर देगा, रब तेरी वड्डी सारी गलती माफ कर देगा। माँ बाप दे अदब करम दा तीसरा फायदा है वे हजरात जी वकार जड़ा माँ बाप दी मनदा है रब ओदी मनदा है, जड़ा माँ बाप दी नहीं मोड़दा अल्लाह ओदी नहीं मोड़दा। दलील सही बुखारी के अंदर 3 गार वालों का वाकया बड़ा मशहूर वाकया। पहले स्कूलों में पढ़ाया जाता था, किताबों में लिखा जाता था। उस वक़्त जब हम ये पढ़ते थे हमने कभी अपने माँ बाप की बेअदबी नहीं की थी। जिन्ना जिन्ना पढ़िया है वो कोई नहीं बेअदब बने अपने माँ बाप दे। जदों दा किताबां विचों कढ़ लिया गया है उदों दे पुत्र माँ बाप दा सिर पाड़न लग पे ने, उदों दे पुत्रां दे तो माँ बाप दे खून होण लग पे ने। लिखिया इन्हां उस वाक़े दे अंदर 2 बंदियां दा तर जनाब अलग उन्हां दुआ की थी। तीजे बंदे ने जनाब माँ बाप दी खिदमत दा अपने उस अमल दा अल्लाह दे हां वसीला पाया। अल्लाह पाक नूं दे हाथ थल्ले आण तो पहला दुआ नूं कबूल फरमाया। हज़रात मोहतरम माँ बाप दे अदब करम दा जनाब चौथा फायदा है वे अल्लाह रोज़ियां विच बरकत पा देंदा है, अल्लाह रोटियां वधा छड़दा है। केड़े केड़े बाबियां कोल तू नहीं गया, तेरे वजीराबाद अंदर ते डबल शाह ने भी चूना लाया है, इत्थे तू केड़े केड़े बाबियां को नहीं गया। हारे बाबे तू फिर मारे, सारे दरबार तू फिर मारे, सारे बाणा ते टालियां वाले बाबे तू फिर मारे, सारे तवीद तू आजमा मारे। आ मेरे नबी दा नुस्खा अपना, आ कमली वाले दा नुस्खा अपना। अपने अब्बा जी दी जुत्ती पालिश कर, अपनी अम्मी जी दी इज्जत कर, अपने बाप दा एहतराम कर। वेख अल्लाह पाक तेनू रंग किवें लांदा है, वेख अल्लाह पाक तेरियां रोजियां च बरकत किवें करदा है। अल्लाह अकबर, अल्लाह हो गया चौथा फायदा। पंजवा फायदा माँ बाप की इज्जत करन दा पंजवा फायदा अल्लाह पाक उस बंदे दी उम्र लंबी कर देंदा है। अल्लाह जिंदगी दे साह वधा देंदा है जिहड़ा बंदा अपने माँ बाप दा अदब करदा है। आय उम्र दराज़ी दा तैनू राज मैं दस जावा, आय उम्र दराज़ी दा तैनू राज मैं दस जावा। माँ बाप नू राजी कर तेरियां बद जाने उसावा, माँ बाप नू राजी कर तेरियां बद जाने उसावा। इस गल नू भुलावी ना ते मां नू रुलावी ना, इस गल नू भुलावी ना ते मां नू रुलावी ना। जे बाप दुआ करे दे, जे बाप दुआ करे दे टल जान बलावा, जे बाप दुआ करे दे टल जान बलावा। अल्लाह अकबर, अल्लाह बड़ा सोहना यो बेड़ा है जिथे माँ बाप दा डेरा है। जरा पिछला जनाब 2-4 दिन पहला हाफजाबाद प्रोग्राम से किसी वजह तो मिस हो गया, मैं प्रोग्राम ते ना जा सकिया। मैं अपनी बीवी बच्चों को आख्या आओ फिर चलिए माँ बाप को चलिए। असी चले गए जनाब गाँव के अंदर, अब्बा जी दे हुजूर चले गए, खाला मोहतरमा दे कोल चले गए। मैं जदों अपने अब्बा जी दे घर दाखिल होया, बेड़े विच दाखिल होया ते मेरे दिल विचों आवाज़ आई बड़ा सोहना यो बेड़ा है जिथे माँ बाप दा डेरा है, बड़ा सोहना यो बेड़ा है जिथे माँ बाप दा डेरा है। उस बेड़े च रहंदियां ने सदा गूड़ियां छावां, उस बेड़े च रहंदियां ने सदा गूड़ियां छावां। आय उम्र दराज़ी दा
تینوں راز میں دس جاواں ماں باپ تینوں راضی کر تیریاں بد جانے اساواں اللہ اکبر اللہ اسی اکثر تقریراں وچ کہنے ہاں لو جی میں تقریر لگا وا مکان لیکن اے میرے بھرا نے انہاں مینوں کہہ دیتا ہے تے انہاں دے آرڈر تے میں شیر پیا پڑھنا کیونکہ انہاں دا آرڈر میرے لئی لوہے دا گاڈر ہے اے دی دلیل دلول تے ساڈے کول ہے کوئی نہیں اسی محبت نال کہہ دینے ہاں لیکن میرے کول اس گل دی دلیل ہے اگر میں کہہ دیواں ماں باپ دا آرڈر لوہے دا گاڈر ہے اے دی میرے کول دلیل موجود ہے صحیح حدیث اندر آندا ہے حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک عورت نال شادی کر لئی عورت مینوں بڑی خوبصورت لگی پسند لگی میں نکاح کر لیا تے شادی کر لئی حضرت عمر رضی اللہ تعالیٰ میرے والد محترم فرمان لگے بیٹا انہوں طلاق دے دے اے عورت میں پسند نہیں میں کہا ابا جی میں کیوں طلاق دیواں میں نہ طلاق دیتی تے میرے جناب ابا جی حضرت عمر رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دی خدمت اندر آئے فذکر الحدیثا سارا واقعہ نبی پاک کے بیان فرمایا اللہ دے نبی نے میں بلایا تے میرے پیغمبر نے نہیں آکھیا تو بھی گل سنا اپنی صفائی اندر نہ آقا فرماندے نے فتلقا طلاق دے اپنی بڈھی نو طلاق دے اپنی بیوی نو طلاق دے اپنی بیوی نو اے ابن عمر تینوں پتہ کھونا چاہیدا ہے باپ دا آرڈر لوہے دا گاڈر ہے باپ دا آرڈر لوہے دا گاڈر ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرت امام منذری رحمت اللہ تعالی علیہ اپنی مایانات کتاب ترغیب و ترہیب میں لکھتے ہیں اور حضرت شیخ البانی رحمہ اللہ نے اپنی صحیح ترغیب میں بھی اس حدیث کو ذکر کیا اس واقعے کو ذکر کیا حضرت عوام بن حوشم فرماندے نے رحمت اللہ علیہ میرا ایک محلے چ گزر آیا محلے چ گزر دیا میں اس محلے دے قبرستان کو گزریا میں کی ویکھیا قبرستان دے وچوں ایک قبر پھٹی ہے تے ایک بندہ باہر آیا ہے اس بندے دا سر گدے دا ہے اس بندے دا چہرہ گدے دا ہے تے آواز بھی گدے دی طرح نکالدا ہے گدے دی طرح ہینکدا ہے 3-4 دفعہ تے پھر جناب وچ قبر دے چلا جاندا ہے میں بڑا حیران ہویا پریشان ہویا تے میں جناب لوکاں کول لبدا پھریا گل کیے آخر مینوں پتہ لگا دسن والیاں دسیا جڑا بندہ نوجوان مریا ہے نا اے شرابی سی بڑا بڑا شرابی شراب دے نشے وچ تو ہو جاندا اے دی والدین رکیا کر دی بیٹا شراب نہ پیا کر بیٹا شراب نہ پیا کر دیکھو اپنی ماں نو کہندا امی تو انج بولنی ہے جویں کوئی گدا بولدا ہے امی تو انج آوازاں کڈنی ہے جویں کوئی گدا آوازاں کڈدا ہے مر گیا ہے جدن دا مریا ہے اودوں تو لگ کے اج تک قبر پھٹ دیے آرامدہ ہے منہ گدے برگائے تے انجی آوازاں لگاندا ہے محسرین فرماتے ہیں محدثین فرماتے ہیں اللہ پاک بڑے گناہ ہیں کہ جن کی سزا میں تاخیر کر دیتا ہے لیکن ماں باپ کی نافرمانی کا گناہ ایسا گناہ ہے جس کی سزا اللہ بندے کو بڑی جلد دے دیتا ہے ماں باپ دی عزت کریا کر ماں باپ دا دل نہ دکھایا کر اپنی امی نو تنگ نہ کریا کر حضرت امام ابن سیرین رحمہ اللہ فرماتے ہیں جن کے خوابوں کی تعبیر کی سب سے بڑی کتاب لکھنے والے آپ مارکیٹ میں جائیں اور جا کے کہیں مجھے سب سے خوابوں کی تعبیر کی اعلیٰ کتاب دے دیجئے تو آپ کو تعبیر الرؤیا کتاب دیں گے یہ تعبیر الرؤیا لکھنے والے کون ہیں حضرت امام ابن سیرین رحمت اللہ تعالیٰ علیہ دے کتابیں حضرت امام ابن سیرین فرماندے نے واللہ مار تقیت سطح بیتے انو اللہ دی قسمیں مینو اللہ دی قسمیں اللہ دی قسمیں میری امی گھر وچ ہووے تے میں مقام دی چھت تے نہیں چڑھدا میری ماں گھر وچ ہووے تے میں مقام دی چھت تے کوٹھے تے نہیں چڑھدا مینوں ڈر لگدا ہے کہ آسمان دا رب قیامت وڑ دنے نہ کہہ دے وے او تیری جتی تیری ماں دے سر تو اونچی ہو گئی تے کیوں ہو گئی او تیرے پیر ماں دے دوپٹے تو چلے گئے تے کیوں چلے گئے حضرات دی وقار ادب ماں دا احترام ماں دا قدر سکھ ماں دا اسی بار گلی وچ پئے کوئی زخمی کتے دا تے خیال کرنے کرے ماں تڑپ دی ربے تے گوڑی لیا کے دینا پسند نہیں
کر دے، مینوں دسنا انسانیت کتھے مر گئی ہے، مینوں دسنا کتھے تیری غیرت دا جنازہ نکل گیا ہے۔ چند ووٹاں دی خاطر پورے محلے نال ہس ہس کے سلام لینا ہے، ابو نو گالاں کڈنا ہے، دس تیری غیرت کتھے مر گئی ہے۔ غیرت کا سب سے بڑا جنازہ نکل گیا۔ ادب او ہے جڑا ماں باپ دا کیتا جائے، جڑا ماں باپ دا ادب نہیں کردا سارے جگ دا کرے کوئی فائدہ نہیں۔ ادب شروع ماں باپ تو ہوندا ہے، اخلاق شروع ماں باپ تو ہوندا ہے، احترام شروع ماں باپ تو ہوندا ہے۔ جڑا ماں باپ دا احترام نہیں کردا اور جندہ کردا پھر کوئی فائدہ نہیں۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا وآخر دعوانا ختم نبوت ناز سنانی، ختم نبوت جلسہ، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت قرآن کاری بنیامین عباس صاحب فرماگے ہاتھ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی، خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی، ہر زمانہ سن دے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی، تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں، دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں، ذات کر فی آخر بات انفرادی لا نبی بعدی لا نبی بعدی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی، ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو پائے گا نہ لوگو، ذلیا بروزی اب کوئی پیمبر آئے گا نہ لوگو آئے گا نہ لوگو، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی لا نبی بعدی لا نبی بعدی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی۔